لکھواؤنی چاہیدی کوئی نہ کوئی ساڈے کولوں۔ جیہڑی چیز اسیں لے جاندے آں، اک دفعہ دوبارہ مڑ کے ملدی نہیں سانوں۔ چیز پسند آ جاندی اے۔ تن لے کے گئے، اوہناں نال دے دوبارہ نہیں لبھ رہے۔ السلام علیکم گائز، میں محمد نعیم، تسیں دیکھ رہے ہو پنجابی ولاگ 133۔ امید کردا ہاں سب خیریت نال ہووگے، اللہ پاک سب نوں اپنی امان وچ رکھے۔ تے جی گھر دی بہتری واسطے کوئی تھوڑی جیہی مینٹیننس واسطے بیگم صاحبہ نے ہور فرمائش کر دتی اے تے کوئی ڈیمانڈ کیتی اے، چلنے چل کے سامان لینے، تہانوں پہلاں دکھانے کہ کیہڑا چیز دی سانوں ضرورت اے، ریکوائرمنٹ اے۔ ویڈیو دے نال کر لئیے ہن آپاں میچ تھوڑی جیہی، کیونکہ ایتھے فل اندر کر دینے آں جی، اگے آن دے تھوڑا۔ ایہہ لا چل، کنا آندا؟ کنا؟ 5 فٹ ہو گیا۔ اگے چلو جی۔ کنا؟ 8 فٹ، 10 فٹ۔ اچھا جی، ایتھوں ساڈا ایتھے پہلے اسیں پایا سی پردہ، عموماً جیہڑا لوکاں نے پردہ پایا ہوندا نا دروازے دے اگے یا ونڈوز دے اگے، اوہ پردہ پایا سی پیپ دے اپر۔ ایتھے ایہہ سی کہ دھپ توں وی محفوظ رہی دا سی اور بارش وغیرہ اگر کوئی آندی سی نا ایس اندر دی طرف، تے ایتھے اسیں رکھیا اپنا پھٹا استری والا، تے ایہہ وی محفوظ رہندا سی۔ ہن ایہدے واسطے لیانا نواں کپڑا کوئی ویکھنے بئی، یا تے سوچ رہے آں کہ بئی ترپال دا کپڑا لیا کے پا لئیے، یا کوئی ہور کوئی ویکھنے فیر کوئی جیہڑی چیز مناسب ملدی فیر اوہ لیا کے پانے آں۔ ایہہ سامنے سامنے پہلاں پہلاں موٹر سائیکل اپنا کھلوتا جی، موٹر سائیکل نوں کڈھ لئیے، دینے آں کک، سٹارٹ کرنے آں تے فیر چلدے آں ہلکے بازار دی طرف۔ ایہہ تے میڈم صاحبہ وی آ رہے، گورنمنٹ ساڈی آ رہی، تھلے نوں براجمان ہو رہی اے۔ آ جاؤ سائیں، آ جاؤ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تے ایس دکان توں ایہناں دا لینے آں سامان ایتھے جا کے، کیونکہ ایتھے پہلے کئی دفعہ مسز وغیرہ آندے رہندے نیں۔ مشتاق احمد کلاتھ ہاؤس، جامعہ اسلامیہ۔ جی بیٹا، جی بیٹا، چینل اے۔ یہ کتنے میٹر ہوگا؟ کتنا ہوگا یہ؟ بڑا رنگ تے پیارا۔ سمجھنا چاہیدا بھائی۔ ہاں، نکال دیں کیونکہ ہمیں زیادہ چاہیے۔ وہ اوپر بڑا ہے۔ تول والا ہے نا یہ؟ کس طرح ہے یہ اس کا؟ 1000 روپے کلو؟ یہ سیم۔ دو پیس، اسیں دونوں پیس یعنی کہ کروا لئے پیک۔ ہن کروانے آں وزن کنا ہوندا اے۔ کلو تے وی کرا سکدے آں۔ 1200 روپے کا۔ ایہدے وچ ویکھن لگے آں بیڈ واسطے چادر، جے ویکھنے جو پیس مل جاندا بیڈ واسطے۔ اس کا کتنے ہوا؟ 425۔ 1715۔ ٹوٹل 1715 ہو گئے۔ جتنے تھے سارے نکال کے آپ کو دے دیے۔ حقیقت ہے۔ اچھا، اس میں ایک نوٹ خراب ہے، وہ پہلے آپ دیکھ لیں، جو بات ہے ایمانداری کی۔ اوپر سے دوسرا نوٹ نکال کے دیکھیں گے نا، دوسرا یا تیسرا، اس کا تھوڑا سا نا کونا پھٹا ہوا ہے۔ اگر یہ چل جائے ٹھیک، نہیں تو مجھے دے دیں، جن سے میں نے لیا میں ان سے چینج کروا لوں گا۔ کل گیا تھا بازار تو چل جائے گا، ٹھیک ہو گیا، راضی ہیں؟ چلو ٹھیک ہو گیا۔ اوتھوں لیا سامان تے ہن اگے ساڈا ہمسایہ وی اے، بہت پیارا دوست وی اے۔ اوہناں نے پہلے تاں ہور کم کردے سی، فیر اوہناں نے بنائی اپنی دکان، جنرل سٹور۔ اوہناں دی دکان تے چلنے، کجھ سامان اوتھوں لینا، اوہناں دی دکان توں سامان لے کے فیر اللہ خیر کرے۔ ایہہ سامنے دیکھو جی، اوہناں دی شاپ اے ماشاءاللہ جنرل سٹور دے نام توں۔ ایہہ اوہناں دی شاپ دا نام۔ آؤ جی ڈاکٹر صاحب، آؤ، آؤ، آؤ سر، خیریت الحمدللہ۔ ہاں جی ڈاکٹر صاحب، ایہہ ہے جی دکان اوہناں دی۔ گرمی دے وچ پانی دا کون پچھدا بھائی، جنا دل کرے توں پیا دے۔ ہور سنا طبیعت صحت؟ ابو کتھے؟ ڈیوٹی تے، ڈیوٹی کیہڑی چلدی اوہناں دی؟ آ گئے واپس؟ چلو، صحیح۔ یار، کوئی نا دے، پہلے تے کوئی خوشبو دے اچھی جیہی، بڑی خوشبو دے۔ ہاں یار، بس خوشبو ہونی چاہیدی کوئی نہ کوئی ساڈے کولوں۔ ایہہ نہ ہووے کہ کتے اسیں جا کے کسے نوں ملیے تے کوئی کہوے ہائے۔ کیونکہ گرمی دے وچ ویسے پسینہ بہت زیادہ آندا اے نا۔ یار، ہاں، چیک کرا دے کوئی دو تن جنے۔ ایہہ ہے کہ ساڈی چوائس الگ الگ اے۔ بس آ گئی۔ ایہہ طریقہ کار ای چیک کرن دا، وچ پا کے۔ بہت پیاری، مینوں تاں صحیح لگی تقریباً۔ ہاں، نہیں، پیاری ہے۔ ایہہ خوشبو ہے جی، کی نام ہے ایہدا؟ کریزی؟ کی نام؟ کریزی باڈی پرفیوم سپرے۔ ایہہ دیکھو، جیہڑی چیز اسیں لے جاندے آں اک دفعہ، دوبارہ مڑ کے ملدی نہیں سانوں۔ چیز پسند آ جاندی اے۔ تن لے کے گئے، اوہناں نال تے دوبارہ نہیں لبھ رہی۔ آہ تے بہت تیز میرے تے نک نوں چڑھ گئی، تسیں چیک کرو۔ کالا جیہا سی اک ڈبہ جیہا۔ بہت پیارا، چھوٹی جیہی بوتل سی اوہ۔ آہ ٹھیک ہے، لیکن مدھم ہے تھوڑی جیہی، ہاں۔ میں تے ویکھی، میرے تے نک نوں چڑھ گئی یار۔ آہ تیز ہے تھوڑی جیہی بس۔ تسیں سانوں وکھائی جو جو لبھدا بس، میچ اسیں کر لاں گے۔ کیویں جی؟ ایہہ سوٹ ہے جی، ایہدے نال دی ہن لینی ہے لیس۔ جی بھائی، فائنلی گھر پہنچے آں۔ ایہہ اسیں جیہڑا کپڑا نا، ایہہ لیا اسیں، سمجھو کہ بھئی ایتھے لگان واسطے پردے دے سامنے، ایس جگہ تے ایتھے لاواں گے تے فیر تہانوں فائنل لک وکھاواں گے کہ بعد وچ جدوں لگ گیا اودوں کیسا لگدا۔ اور ایہہ جیہڑا اسیں کپڑا نا، ایہہ اسیں کپڑا لیا استری والے ٹیبل واسطے، کیونکہ ایہہ جیہڑا نا استری والا ٹیبل ہے ساڈا، کپڑا پہلے تھوڑا جیہا ہو گیا، پرانا ہو گیا، ایتھے ہن چینج کراں گے، کپڑا پاواں گے۔ اچھا جی گائز، اوہدے نال نال تہانوں اسیں دکھانے آں کہ بھئی اسیں خوشبو فیر کیہڑی لئی اے۔ اسیں وی فیر نا، یعنی کہ جیویں کہندے کہ میلہ لٹ لیا، فیر اوہ جیہڑی تہانوں دکھا رہے سن اوتھے خوشبو، اوہ اسیں مطلب اک نہیں لئی، فیر اسیں دو لے لئیاں۔ سانوں خوشبو لگی پیاری۔ ایہہ خوشبو ہے جی، ایہہ تسیں دیکھ رہے ہو، کریزی پرفیوم باڈی سپرے، ٹھیک ہے جی۔ ماشاءاللہ خوشبو بہت پیاری لگی سانوں تے۔ اگر تسیں کسے نے ٹرائی کیتی ہووے ایہدے نال دی چیز تے لازمی دسنا، اگر نہیں کیتی تے فیر ساڈے کہن تے اک دفعہ اس نام تے کر کے دیکھیو۔ ماشاءاللہ بہت پیاری خوشبو، بہت اچھی خوشبو۔ تسیں دسنا کہ تہانوں ساڈی اج دی نکی جیہی شاپنگ کیسی لگی۔ اچھی لگی ہووے تے لائک اور کمنٹ کر دیا کرو، اور ملدے آں نیکسٹ کسے اچھی ویڈیو نال۔ تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔